الرحمن الرحيم اللهم قل لوليك الحجة ابن الحسن عليه السلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل الساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه وارزقا طوعا وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد صل على محمد وآل محمد وأجل فرج آل محمد بآواز بلند صلوات سارے صحبان پڑھو کوشش کرو جتنے بیٹھے ہو صلوات سارے پڑھو اونچی آواز نال ڈیر سارا اجر ہے صلوات پڑھن دا اگر صلوات پڑھن دا اجر جان دے ہو عظمت اور فضیلت تو واقف ہو تو کوشش کرو جتنی ممکن ہے اتنی اونچی صلوات تلاوت بانیان مجلس آزاد جملہ مرحومین دی مغفرت واسطے ایک صلوات ہدیہ کرو سارے صاحبان رل وارث زمانہ دی جلد آمد و سلامتی واسطے واجب صلوات پڑھو اللہم صلی علی محمد و آل محمد نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حسینیت یزیدیت دشمنان محمد و اہل بیت محمد تلانت صلوات سارے صحبان محمد و اہل بیت محمد دیزیدیت دعا ہے مالک بانیان مجلس آزادی صفِ عزا محنت کوشش اپنی وارگاہ قبول فرما سوائے غم مظلوم کربلا دے اللہ دنیا دا کوئی غم نہ بکھا دے تواڈے واسطے منگدا کھلا اور فرمان معصوم ہے کہ متکبر ہے او شخص جڑا اپنے آپ نو محتاج دعا نہیں سمجھ آپ پتنی منگ دے ہو یا نہیں کوئی منگے تا آمین تا آکھی کرو دعا ہے مالک تو انو ہمیشہ مظلوم کربلا دے ازاداراں شمار فرمائے بے اولادانو اللہ زندگی علی اولاد عطا فرمائے بے روزگارانو باعزت بابرکت روزگار عطا فرمائے بیمارانو صحت عطا فرمائے بے جرم اسیرانو رہائی نصیب فرمائے بانیان مجلس اور حاضرین مجلس دے مرحومین دے درجات بلند فرمائے وارث زمانانو اذن خروج عطا فرمائے ایسی صلوات تلاوت کرو کہ دعاواں قبول ہو جائیں ان تھوڑا سوکھا کر تھوڑا آسان کر دے تھوڑی جی کو ڈیلے دے آواز اس دی کھول دے اگر ہو سکتی ہے کوشش کرو جنہاں نہیں پڑی وہ بھی صلوات پڑھو سارے صحبہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم بلند صلوات الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام علی من کان نبیا و آدم بین الماء و تین والا وسی خلیفتہی و وارث علمہی علم الولین والآخرین صلوات لعنت اللہ علی ودائہم اجمعین مباد فقد قال الرحمن فی القرآن بسم اللہ الرحمن الرحیم ان الدین عند اللہ الاسلام صلوات پروگرام ہے تھوڑی دیر قرآن پڑھ لگا
پوری دنیا دا مسلمان اج جس دین تے عمل کر رہے ہیں اس دا نام اسلام ہے اور قرآن دے مطابق جتنے بھی ادیان اس زمانے تے آئے سب تو پسندیدہ ہے خدا دے نزدیک دین اسلام چھ ہستیاں تاریخ اسلام وچ ایسیاں گزریاں جنہاں دین دی بھی مدد کیتی اور دین دے بانی دی بھی مدد کیتی میں بڑی سونی جی گل شروع کیتی بڑی سمجھا کے دو چار گلا چھ ہستیاں تاریخ اسلام وچ ایسیاں جنہاں دین دے بانی دی بھی مدد کیتی اور بھائی جان دین اسلام دی انہوں جو ترائے مردن ترائے مستورات اگلی گالتے ہر شے کھول کے تیرے سامنے آ جاسی دل کری تے میرے نال بول پویں ایک مرد اور ایک مستور نے مکہ چ دین دی مدد کیتی ہے ایک مرد اور ایک مستور نے مدینے چ دین دی مدد کیتی ہے جن دی زبان اجے بھی نہیں ہلی ایک مرد اور ایک مستور نے کربلا وچ دین دی مدد کیتی ہے اے چھ ہستیاں دو ہستیاں مکے دو ہستیاں مدینے تے دو ہستیاں بولو کربلا دو مکے دو مدینے دو کربلا اے جڑیاں چھ ہستیاں دین دی مدد کرن والیاں گزریاں کیا اینا دا آپس اج کوئی رشتہ بھی ہے یا کسے وکھرے وکھرے گھر دے بندے وکھرے وکھرے خاندان دے بندے وکھری وکھری نسل دے بندے نہیں تاریخ آدھی ہے جس مرد ہستی نے مکہ چ دین دی مدد کیتی ہے اسے دے پتر مدینہ چ دین دی مدد کیتی ہے جس ہستی نے مدینہ چ دین دی مدد کیتی ہے اسے دے پتر کربلا چ دین دی مدد کیتی ہے یا علی جس پاک بی بی نے مکہ چ دین دی مدد کی تھی اونا گنگال تسو کی ہو گئی جو میرے نال پڑھا ہوتا اسے دی تھی مدینہ چ دین دی مدد کی اور جس بی بی نے مدینہ چ نصرت دین کی تھی ہے اس دی تھی کربلا چ دین دی مدد کی تھی یعنی اگر میں لفظ بدل کے آقا صابر تو تاریخ تو سوال کر سے نہ بھی تاریخ تو سوال کر بھی اسلام دی مدد کرن علی لوگ کون انہ دا مڑ کیڑا ہے خاندان کیڑا ہے حسب نسب کیڑا ہے ذات رنگ نسل کیڑی ہے تو تاریخ تیری انگلی پکڑ کے اپنے اور آکے جو سفر کردی کردی یا علی دے باب ابو طالب دے دروازے تے لے جا سی یا زہرہ دی ماں خدیجہ دے دروازے تے لے جا سی زندگی ہوئے توڑی یا تاریخ تینو حضرت ابو طالب دے بوئے تے لے جاسے یا ملیکہ تو لرب بی بی دے دروازے تے لے جاسے یعنی انہ دو ہستیاں تو اس سلسلہ چلے ہیں چلو میں مزید اگر سونا کر کے اسنو آقا نا ایک گھرانہ ہی کو دین دسنہ لے بھی ایئے دین پھیلاوانہ لے بھی ایئے تے دین بچاوانہ لے بھی ایئے مکہ چ دسیا گیا مدینے جو پھیلایا گیا بڑی مہربانی تے کربلا اچ بچایا انہوں چھے ہستیاں تے چھے مجلسہ کے اسی تے طالب علم ہیں علماء لوگ مجتہد لوگ مفسرین لوگ بہت زیادہ آسمان کامت شخصیات اشرے پڑھ سکتی ہیں ایک ایک ہستی تے لیکن میں آج دی مجلس انہوں جو ایک ہستی دے نام نل پڑھنی چلو جتنی دیر میں پڑھنا ہے میں ایک ہستی دا ذکر کروں اجڑیاں ترائے مستورات ہیں خدیجہ الکبریٰ سارے سلوات پڑھو بطول دی ماں دی عظمت اللہم صلی علی محمد و علی سیدہ پاک بطول اور شریکت الحسین بی بی انہا ترائے ہستیاں دے جڑا کردار ہے او باقی سب تو مختلف بلکل مختلف میں فضائل تھوڑا ہی پڑھنا ہے میرے بعد مہمان زاکرین وعدہ وفا ہو گیا جی راضی رویہ آج مجلس اپنی گھارج مجلس آئی استاد محترم قبلہ دی برسی ہے آجی مقبول سنڈکو صاحب وعدہ ہائی تو قدرتی تاریخ رال گئی انہا دی 9 فروری ہوندی آئی تو 28 رجب دی وجہ 10 فروری ہوندی تو میں نے پتا ہے اتھو میں جی میں نکلے ہیں وعدہ وفا ہو گیا الحمدللہ با
بات پوری ہو گئی تو میں حاضر ہو گیا. رسول خدا دی ایک حدیث ہے, یا علی انت زین الرحمن, یا علی تو رحمان دی زینت ہے, تو رحمان دی زینت ہے, یا علی انت زین الرحمن, تو رحمان دی علی ہے رحمان دی زینت. انشاءاللہ میں سمجھا لواں تے اج 29 رجب ہے, کل یا پرسو یکم شبان آ جانی ہے. یکم شبان ایک لازے دی دھی نو ہتھاں تے چا کے علی پیا دین, تو میں علی دی زینت ہے. یا علی انت زین الرحمان, یا علی تو رحمان دی زینت ہے. چلو میں جملہ انہیں آکھا جی, میں مولا علی نے فرمایا ہے دینو ہتھاں دے چا کے امیر المومنین فرمائے دین, انت زین و اب تو اپنے باپ دی زینت ہے. اگر مزید جنہ بندیاں نو حالے ہی سمجھ نہیں آئی, میں کو اللہ معافی دے, بے فارسی تپڑ دا کوئی نہ کھلا, مزید آسان کر دے. وہاں جڑی بی بی اللہ دی زینت واسطے بھی زینت ہوئے, اس نو زینب عالی آکھے آ جانے. علی اللہ دی زینت ہے اور سیدہ پاک مولا علی دی زینت. چلو ایک ہور گل کریں, قرآن دی ایک آیت ہے جس کا ترجمہ ہے کہ مال اور بیٹے, مال اور بیٹے. انسان دی دنیاوی زندگی دی زینت ہے, کیڑی کیڑی شے, مال اور بیٹے, اولاد نہیں صرف بیٹے. مال اور بیٹے انسان دی دنیاوی زندگی دی بولو زینت. وقت کتنی عزت علی و بی بی ہے جڑی حسن حسین جیسے پتران دے ہوندیاں علی دی زینت بن گئی ہے. حسن حسین جیسے بیٹے موجود ہیں لیکن علی نے زینت کس نو آکھے ہیں؟ اون تے محمد دی پاک امان. ایک جملہ ہور چپڑ دا, جناب فضہ دی زبان ہے اے بی بی کیا ہے؟ چونکہ اے بی بی جناب فضہ ساری زندگی مدینہ علی سیدہ دے گھر رہی ہے, بی بی فضہ دی زبانی عالیہ دا کیا مقام. بی بی فضہ دی جدو شہزادی ظاہری طور تے دنیا تے آئی ہے نا, سب تو پہلے رسول خدا نے آکھیا یا علی تیری یہ بیٹی میں محمد دی روح ہے, تیری یہ بیٹی میں محمد دی روح ہے. میں پتہ ہے میں داد علی مجلس نہیں پڑھتا, تیری یہ بیٹی میں محمد دی روح ہے. امیر المومنین نے فرمایا یا رسول اللہ میری یہ بیٹی میں علی دی زینت ہے. پاک سیدہ نے فرمایا بابا میری یہ بیٹی میں زہرا دی شبیہ ہے. میری یہ بیٹی لقب ہے نا ثانی زہرا, میں زہرا دی شبیہ. حسن نے چاہ کے فرمایا نانا جان میری یہ بہن میں حسن دی مشیر ہے. ہن دکھ لگ سی جڑا بندہ نہ بولیا. حسین نے چاہ کے فرمایا میرے واسطے شریکت الحسین ہے. ہن میں دستا بھی جناب فضہ اس بی بی دے بارے کیا دن. فضہ دیے نبی آکھیا میری روح ہے, علی آکھیا میری زینت ہے, زہرا آکھیا میری شبیہ, حسن آکھیا میری مشیر ہے, حسین آکھیا میری آدھی بھائیوال ہے. اس دن تو بعد فضہ جدو ہی ویڑے جتردی ہوئی علی دی دین ہوئے کھیانا تو جناب فضہ فرمیندے ہیں محمد علی فاطمہ حسن اور حسین دے فرامین دے مطابق اے خلاصہ پنجتن جا رہی ہے. یہ بی بی ہے جیسے بیک وقت محمد بھی ہے, علی بھی ہے, حسن بھی ہے, بھائی حسین بھی ہے, سیدہ بھی ہے. اور کتنا مقام ہے اس بی بی دا, غالباً میر انیس دا شیر ہے اگر میں بھول دا نہیں پیاتے کہ زہرا کے بعد ثانی زہرا تو مل گئی, زینب کے بعد ثانی زینب نہ مل سکی. کتنی مدد اس مخدرہ نے کیتی ہے اسلام دی, کتنی مدد کی, دین کیا بچایا کربلا اچ
دین کہیں بچایا ہے رسول دے پتر بچایا ہے سارے ایک دفعہ بولو میرے نال کہیں بچایا ہے دین مولا حسین علیہ السلام تے حسین کہیں بچایا ہے شام والی بی تاریخ اج ملدا ہے روایات اج ملدا ہے کہ ہر شب جمعہ ہر شب جمعہ حضرت آدم تو لے کے حضرت عیسیٰ تک اللہ دے سارے نبی مدینے جاندے رسول خدا دی قبر تے جا کے شکریہ ادا کر کہ ایسا شکریہ ادا کرنا ہے تیرے ویڑے دی وجہ تو ساڈیاں محنتاں بچ گئیں رسول اللہ شکریہ ایتھے ادا نہ کرو میں بھی تہاڈے نال چلنا کربلا چلیے شکریہ کربلا جا کے میرے پتر حسین دا ادا کری جدو نبیاں دا سردار تمام اپنی ریایا نبیاں دے کٹھے حسین دے شکریہ تے آندے تو مظلوم کربلا فرمیندن شکریہ ایتھے نہیں میرے نال شام چلو اس دا شکریہ ادا کریے جے سوا سال پتھر جل کے دسے باغی نائی میرا نمازی آئی اور میں جاندا تیرا مزاج جاندا تو معرفت دے جس زینے تے بہ کے مجلس سننا ہے یقیناً میرے لفظ دی قدر ہو جاسی جڑے سفید ریش ازادار بیٹھن بندے آدن جو بی بی آکھیا نمازی آئی نمازی نہ آدی آدی آئی نماز میرا حسین اصل نماز میرا حسین اس مخدومہ نے اتنے احسان کی تن دین یاد رکھو آج اگر تو آڈی میری دھی بہن دے سر تے حیا دا برقعہ موجود ہے تو اس دی وجہ علی دی رلی ہوئی تھی صرف غربت دسی گئی علی ولی ہے بھائی جان علی ولی ہے حسن بھی ولی ہے حسین بھی ولی ہے سجاد بولو ولی علی دی ولایت دا اعلان مصطفیٰ کیتا ہے غدیر اچ کیتا ہے سوا لاکھ صحابی اچ کھلو کے محمد دا اپنی زندگی اچ علی دی ولایت دا اعلان کرنا سوکھا شام دے دربار اچ پتران دے براوان دے قاتلان دے سامنے سجاد دی ولایت دسنی بڑی اوکھی ہے کہیں دسی ہے سجاد دی ولایت حسین آد نالو وقت دی بھائی والی صرف آد دی نہیں آد نالو وقت دی بھائی والی میں دارین قربان کر دیں جدو دنیا تی آئی ہے نا چونکہ رجب دا مہین ہے میرا دل میں سے بی بی دا دکھ چپڑا کل یا پرسوں آج چند چڑ گئے تو کل یکم شبان نہیں تو پرسوں یکم شبان جدو دنیا تی آئی ہے نا ہنیوں وسدیاں پہین اکھاں چھو لیکن اکھاں کھل دیا نہیں روندی ہے اکھ نہیں کھلی پاک سیدہ نے دھیل اچایا فرمایا اکھاں کھول ماں بیچائیں نہیں نہیں کھلی اکھاں رسول خدا نے فرمایا اکھاں کھول تیری وجہ تو میری بطول ودی روندی ہے چاک شکھانے آلے نہیں کھلی اکھاں امیر المومنین نے فرمایا اکھاں کھولو پیو دی زینت بچڑا نہیں کھلی اکھاں حسن امیر نے فرمایا اکھاں کھول میں تیرا امیر پھرا حسن دکھ لگ سی بندہ ماں دی جھولی چشی ہے تے جملہ سمجھ کے آئے نہ کرے نہ اکھاں کھلیاں تے نہ رومن مکہ تے حسین پچھے ہے فضہ کھلو سارے کیوں وہ دے روندن فضہ دسے ہے تیری بہن دنیا تے آئیے پورا گھر کوشش کر رہے ہیں نہ اکھاں کھلیاں تے نہ رومن بند ہویا ہے چھوٹے چھوٹے ہاتھ ودا کیا دے من دیو امیران علی دیاں دیاں تیری ہائے قبول فرمائے جوانی امیران فرمائے میں جانا میری غریب بہن جانے امیرانو کیڑا پتا غریب رومن دا جب کیوں فرمائے جو سارا ویڑا سرداران بے ہائیو کر ولا دا غریب حسین دا نانا نبیان دا سردار ہے بابا ولیان دا سردار ہے ماں عالمین دیاں عورتان دی سردار ہے میرا حسن بھرا جوانان جنت دا سردار ہے میں اکر ولا دا غریب بہنے میرے حصے دی حسین ہاتھ ودھائے ماں نے جناب عالیہ نو مظلوم کربلا دے ہتھاں تے رکھے متھا چمے اس بہن دا فرمایا اکھاں کھول میں تیرا کربلا دا غریب بھرا ہاں جڑا بندہ فتوے دی زد دی چو نکل کے مجلس سن رہے ہیں بندے جناب عیسیٰ دے جھولے چھ بولن دے قائل ہیں نا تو میں فخر مریم تے فخر عیسیٰ دی گل کر دا جلے حسینہ کھے نا اکھاں کھول میں تیرا غریب بھرا حسینہ اکھاں تو پہلے لب کھلے ایک لازے دی شہزادی علی دی بول کیا دی حسین انہ سارے آنکھے ہیں تے میں اکھاں نہیں کھولیاں تیرے آنکھے کھلے نہیں لیکن ادھا رہی کال نیزے تے بند نہ کرن دے سن
حسین کل نیزے دی نوک تے بند نہ کرن دے سا مرحبا میں راضی ہو گیا علی دیاں دیاں راضی ہو گیا جی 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 جوانیاں مانے کل نیزے تے جی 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 مرحبا میں بسم اللہ کراں حسین سارے آنکھ ہے تے میں اکھا نہیں کھولیاں تیرے حکم تے کھلے نیاں لیکن بین دا اداری کل بازار دے ماحول چ نیزے تے اکھا بند نہ کرن دے اینا بھین بھراواں دا اپنا مقدر بچپن زمین تے مظلوم کربلا بہ کے بھین نو سمجھیندے ہیں حالیا ایک وقت آونا ہے او ایک وقت آونا ہے جدا اسا مدینہ چھوڑنا ہے میری منزل کربلا ہے تے تیری منزل شام ایک دعا منگا امین اکھیا انشاءاللہ کسے دی دھی سوالن نہ ہوے زاکرین بھائی جان ممبر تے موجود ہیں بھرائیں میرے مولا مزید تاثیراں عطا فرماوے میں وکھرے رنگ وچ بی بی دی غربت پڑھنا انشاءاللہ کسے دی تھی سوال لین نہ ہوئے دوسری دعا جے دھی نو سوال کرنا پوے تے صرف پیکیں اگو کرے تے تیسری دعا ہے جدو دھی منگے انشاءاللہ پیکے دے سکدے ہوں علی دی یہ دھی پوری زندگی صابر پیکیاں تے پانچ سوال کیتے پانچ چیزاں پیکیاں کو لوں منگیاں چار مل گئیاں اللہ جانے کیڑی مجبوری آئی پنجویں پیکے نہ دے سکے میں ویکھ رہا ہوں ہر ازادار دی اکھ تر رو گئی ہے ہنج لڑ پئی ہے کیڑیاں کیڑیاں چیزاں منگیاں سا جی ہے سننا چاہنا ازاداران دی وسط زمانے پتر منگیا حسین اکبر چاہ کے دے چھوڑیا پتر دے منے سوکھن بی بی منگیا بھرا کو لو پتر تے حسین علی اکبر دے چھوڑے دوسرا سوال معرفت علی ازاداران واسطے بی بی پیکیاں کو لو برکہ منگیا عباس جیسا برکہ ملیا میں بڑی بڑی گل کیتی ہے غازی امیری دا برکہ تیسرا سوال وط پتر منگیا آواز کھول دے اس دا مو تھوڑا جا اس پاسے کر دے تھوڑا جا رخ بدل دے اس دا اے وصل ختم ہو جاسا میں صدقے ہو جاما تیسرا سوال وط پتر منگیا میں دارین قربان کر دے ماں اکبر کربلا سمپیا تے حسین سجاد دے چھوڑے وط برکہ منگیا غازی دے ہتھ کلم ہو گئے فضہ جیسا برکہ مل گیا ہاتھ عباس دی امانت ہے تے میں عباس دی مرشزادی دی غربت دے جملہ پڑا دو پتر منگے مل گئے دو برکے منگے مل گئے عباس دے علم دی قسم قبر دی جا منگ دی رہیے نہ مدینے ملیے نہ کربلا ملیے نہ نجف ملیے ماں مدینے بابا نجف بھرا کربلا تے بہن نہ ہوئے آشام تے نرلے آلی دی دھی خدا تو انہوں شام لے جاوے نا دمشق شہر تو 16 کلومیٹر بہر کلی قبر علی دی دھی حسین دی دھی بھی شام دفن ہے لیکن کلی نہیں معصومہ دنال بی بی ام کلثوم دی قبر اتھائیں بی بی فضہ دی قبر اسے قبرستان اج فاطمہ صغرہ دی قبر اسے قبرستان اج بی بی ام سلمہ دی ام حبیبہ دی قبر اسے قبرستان اج عبداللہ ابن جعفر تیار دی قبر دھیر ساریاں سنگتاں قبرستان غریب اج کٹھیاں علی دی دھی کلیے جڑا بندہ کربلا دا ظاہر ہے اس دی حسرت میں ممبر توں ہر ازادار دے دل دی حسرت میں جاننا ایک پاسے سونا روزہ عباس دا ایک پاسے سونا روزہ بادشاہ حسین دا تے جدو بندہ دعا روزیاں دے درمیان بین الحرمین کھلا ہوئے نا دل لے چک گل ضرور آن دیئے جی میں سجے خبے بھرا ستے ان کا دیا دج بین دی قبر ہوئے آج بے وارسان علی دی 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 قبر تے حملے نا بس ختم ہوگی میرے حصے دی نوکری ایک جملہ اور سنو دو وین کر کے ممبر اپنے بعد پڑھن والے مولا دے مدہ خان دے حوالے کر ترہ دفعہ پوری زندگی اج مدینے جو بہر آئی ترہ دفعہ پہلی دفعہ بابے دی شاہی ویکھن گئی میں بڑا مطمئن ہو کے جملہ پڑھ دا کھلا بابے دی شاہی ویکھن گئی یتیم ہو گئی دوسری دفعہ بھران اللہ ٹھاوی رجب نو وطن چھوڑیا بھرامہ دے مان مک
تیسری دفعہ کلا سجاد ٹرن لگا تیادی سجاد میں تیرے پیو دی لاش نال وعدہ کیتا جب تک میں ہاں میں سجاد بچے ساں وقت ٹر پی ماں دی قبر دا آخری سلام کر گیا دی بیٹھی ماں نراز نو میں ایک دفعہ وقت تیری قبر پی چھوڑے نہیں ماں اج دے بعد زینب تیری قبر تے نہ سی بی بی آدھی کتھے جا رہی ہیں فرمائے شام آواز آئی وہ شام جہاں سجاد نو رت روایا ہے بی بی آدھی وہ شام چھوٹا جہا کافلہ چکسی خانے آلے آلے محمد دا مدینے جٹریا شام آلے پاسے ایک سوال دا جواب دیو سو بندہ ہائی اس کافلے چھ پرانے عزدار بیٹھے ہو پنجاب بندہ ہائی کافلے چھ کوئی وی پنجی تری بندے اور میں جواب دیمہ اس گلدہ تیسا جی ہائی چکرے نال اللہ بندہ گواہ بنا لیمی کافلائیو کو جائی جدہ شام دے بارو موئی جنازہ چوامنا لئی کوڑ دو خدا دیئے حجتان ایک جناب فضا کربلا بھرامہ دی قبران دی زیارت کی تھی بین الحرمین اچ دوہاں بھرامہ دیئے قبران دیر واری واری ویک کیا دیئے جان دیئے ایتھے میری قبر دی جاؤ کوئی نہیں لیکن منت کرنا ہی ہے جدو سجاد صدے وقت دیر نہ کریا ہے ہو سکتا ہے میرے پتر نال میت چمامنا لی کوئی نہ ہوئے دمشق دے باروں اسے مقام تے جتھے آج آلیہ دی قبر ہے جناب جعفر تیار دی زر خرید جاگیر ہے یاد رکھے حجت خدا قدی بھی پرائی جاگیر تے نہ دفن ہوندہ ہے تے نہ کسے دا احسان حجت خدا دی لیں گی انہیں آرے علی دی تھی چونکہ شریکت الحسین ہے جمیں بھرا دی جاگیر اپنی ہے انہیں بہن دی جاگیر بھی اپنی اس خیمے دے وچ بے کے رجر انہیں تے بی بی فضا کیا آج کیوں بے چین ہے حضی اممہ میرا دل لے آج میں حسین نو رج کے روما فرمائے تے کہیں روکے اممہ روکے کسے نہیں ذرا لگی وانجنا باغ اچ پتہ کارا درخت موجود ہے جدن آل سارا لسان کھڑی کی تیا نا فضا نے آکے ڈٹھا درخت بھی موجود ہے موجزہ بھی رونما آئے شاخان چو خون واندہ کھلے سفید رنگ دے پرندے کبوتر لکھیا گیا زیادہ وہ اپنے پرنا تلے پر تلے کر دیں حسین دے خون دے بھئی زمین تے نہ جاوے ہائے تڑپ تڑپ کے مرویں دیں فضا دیے جل دیا بھرا دا موجزہ ویک ترائے سر آل محمد دے ویڑے دیاں ہستیاں دے ایسے سابر جڑے آخری ویلے انج کھلے جو میں کاری دا قرآن کھل رہا ہے میں پتہ ہے تو اوکھا جملہ نہیں سنتا میں بڑے پردے نالے کے جملہ پڑھ سا پہلا سر انی رمضان دی فجر مسجد کوفہ دا محراب ابن ملجم دی ضرب حیدر قرار دا سر انج کھلے جو میں کاری دا قرآن کھل رہا ہے ہاتھ سینے تک آجا سی دوسرا سر جدو کربلا دس محرم نو اعلان ہویا ہے جو ہاتھ کلم ہو گئے ہون لہاؤ جی میں زین تو لہا سکتے ہو تو ایک کمینے گرز ماریا عباس دے سارے چلکا سارے ان کھلا جی میں کاری دا قرآن کھل دے برا دے سارا لی سانگ علی مقام تے جدو آکے کھلوتی ہے نتے پرندیانو مردہ رٹھا اچھرو نیے زہرہ دی دی بی بی آدھی اکبر دا بابا پرندے مرد ویندے میں جا چوکھا جیوڑے آوازان دے حسین بھین وات شام مرحبا مرحبا ہاتھ بان کے نبمی ہاتھ کھلو سیدھے سینے دے آجا سی آوازان دے حسین میں شام آگیا رومن والے عزداروں کے کمینے سنے آئے جو بھراوا موئی واد شام آگئی ہے ہون میں تیرے تے سوال کردا جے سمجھ گیا ہے تے آئے جے کرے تری جا سار کہندا آوت میں دس دینا تری اثر آن تے محمد دی بے وطن ماد اثر اس کمینے ایسی مکان دیتی ہے آلیا کھاڑ نہیں سکے زمین تے جھڑ پہ فضا ساد مار کیا دی سجاد جلدی آم مر گئی رہے آوازہ دے جلدی آم مرحبا سارے سارے شامل ہو
آواز آندا ہے جلدی آ ماما مرحبا مائک دی آواز تھوڑی کھولے آواز آندا ہے جلدی آ ماں مر گئی ہے عزادار و غیرت خدا ماں دا زخمی سار جولی پا کے آدھا ہے اللہ آج میں یتیم مرحبا مرحبا زدارو رومن والے زدارو قرآن دی آیات نو غسل دی ضرورت نہیں لیکن تو آدھے سادھے سمجھا من واسطے جتنے اوکھے کم این سجاد کریں درے زدارو دی گیرے لے پردہ لگائے تیر رات ڈھال گئی ہے سجاد آدھا یمہ دیر کیوں لائی لے فضا ماتم کر کے آدھی مجبوری بڑھ گئی ہے نئی مہت پاڑی آئیو پاور دینی تیر باب دی ہم شیر مجبور ہمیں میرا چان مرحبا مرحبا ہر زدار دہا توٹ جانا چاہی دے ہر زدار لکھویری آخا نئی مہت پاڑی آئیو پاور دینی تیر باب دی ہم شیر مجبور ہمیں میرا چانے آب دعا کوئی داس بچڑا تدبیر تے ماتم کر کے فضا پیا دیئے بہو زخمی میاں مرحبا مرحبا میرا بھروا مولا اپنے دادے دے عزاداراں دا گواہ بن جا رومن والے عزاداروں سجادہ دل ماں پانی پاون دے فضا تھاک گئی ہے عزاداروں آوکھے تے باوے ساوکے اٹھارہ بھراوان دی بیوارس بہن دا غسل مکمل ہویا رومن والے ماں تنی بول کے جواب دیو غسل دے بعد کیڑی شہدی لوڑ کفن دی لوڑ تھی آلے بیٹھے ہو جدی مر جاوے کفن کون دے دائے آج بھی بھرا فون کر کے آدھے جلدی نہ کرے آئے میں بہن دا کفن لئی فضا پر دے جو ہاتھ ودھایا ہے سجاد کفن دے کربلا در مو کر کے آدھے بابا بہن مار گئی ہے اکبر دے بابے دی کبر حلی ہے علی اکبر دا سینہ جم کے سیادہ دائے اٹھی چھوڑ مزا اوہوڑ شام ونیائے میرے لانے ماتم کرو اوہ اٹھی چھوڑ مزا حوصلہ حوصلہ ہاتھ پکڑ لو یار نیاز حسین حوصلہ بڑا حوصلہ بے جاؤ بے کے جتنا دلے رو لو جتنا دلے بے کے ماتم کر لو رومن والے عزادار وقت موٹے تو عبال آئیے سیدہ دے امہ حسین دی ماتم دارے امامت دی عباد کفن پوا کفن بھی مل گیا شخان چاکالے وسدے پیو شالہ انہیں وسدے رو تیرے اس وسدے علاقے دے وچ اللہ نہ کرے کوئی ہزار روپے دا مزدور مر جاوے باوے کوئی دو مربے دا مالک مر جاوے جنازہ کتنے بندے چہندے کم از کم چار بندے چہندے سجاد کدی سجے وید ہے کدی کھپے وید ہے کوئی گل یاد آئیے کربلا در مو کر کے سیادہ دا بیمار تے اوکھی بڑھ گئی او میدائی اکبر ویرون مرحبا مرحبا ہاتھ بھی کھاوے جڑا ہلکے دمات میں بیمار تے اوکھی بڑھ گئی میدائی اکبر ویرون آوے سیدہ دے تیرے پالن والی مار گئی مرحبا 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 بڑے حوصلے نال بڑے اطمینان نال علی دیاں دھیاں تیرا گریہ قبول فرماویں رو کے سیدہ دے تیرے پالن والی مر گئی ہے اینا یار کے میاں کم از کم ادھی صدی توے مرسیہ پڑھے جا رہے ہیں ادھی صدی توے مرسیہ پڑھے جا رہے ہیں ایک شیر میں نوہ پڑھ دے لہا زندگی دا نہیں پتا تیری یہ میری آخری ہوئے اللہ نہ کرے ایتھے چاک شخانے کہیں دی دھی مر جائے مسجد چلانو منہ فلان دی دھی مر گئی مرن علی دا نہ کوئی نہیں چہندہ فلان دی بہن مر گئی رشتے دا سندن نہ فلان دی زوجہ مر گئی فلان دی ماں مر گئی آلیا جو ٹوری ہے ایک اعلان کربلا جو ہی ہویا ہے
اعلان اور کدی کیتا قبر دا بابا حسین اپنی قبر چھوڑیے سجے کھبے ٹردا ہے ماتم کر کے آدا ہے اٹھو اے قبر اصغر چن قاسم او وچ شام دے زینب مر گئی ماری اے جئی زرب کمیلے نے باندا اجڑی اکھیاں کر گئی مرحبا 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 علی دی دھیا راضی ہوویں علی دی رلیو ہی دھیا راضی ہوویں جی بسم اللہ میں بسم اللہ کرا اٹھو اکبر اصغر چن قاسم او وچ شام دے زینب مر گئی ماری اے جئی زرب کمیلے نے باندا اجڑی اکھیاں ایک شیر پڑھ لوا ایک مینڈ ہور کر لوا کسی ازادار دی حسرت نہ رہ جائے ایسا زندگی ہوئی روان والے ازاداروں پہ لوان اے بے وارث نہیں میں محمد تواز آئیے نجف دا والی علی حسن امیر میں کربلا دا غریبہ سارے جو آئین کہنال بولیے یا کوئی نہ اس ویلے میری سین دا میت حلیا رو کیا دیے سجاد سارے آئین میرا غازی نہیں آیا قدمان پاس غازی مٹی دے جھڑے آئے رو کیا دیر نہیں واس چلے آ تیرے نو کردہ تے شبیر دی چپ میں نو کھا گئی سر دے ماتم ہو رہی ہے چادرہ منگ دی شامیہ تو یا غیرت جگر مکا گئی دیندہ ازن میں کو جی کرا مرحبا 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 چلو اس واسطے نہ آخو میں دے متبادل آخری شیر پڑھ دینا ممبر اپنی ذات لے بھراوانو دیوا جڑا بندہ ہلکے دا ماتمی ہے ماتم دی دعوت ہے روڑ والے ازادارو حسین جھکیا اتنا جھکیا بھائن دے چہرے دے قریب آیا متے دے آدھرا کیا دے کلام نہیں سوال اکھ نبی درہائے آواز آدھ کلام نہیں سوال اکھ نبی تڑم منہوں نے پہن پیا دیے حسین کوئی اور شام زینب حال آئے آواز آدھ کوئی اور شام زینب حاضر نہیں آدھ ماتم آواز آدھ کوئی اور بزار زینب حاضر نو کرا آواز آدھ کوئی اور دربار زینب حاضر علی آدھے حسین اجازت لائے میں تیری بہن دے ایک سوال کر لائے آدھے بابا کیسا سوال شیر خدا دے نہیں پچھدا پتھر کیویں جھلے لی نہیں پچھدا پھرا کیویں مارے گئے لی بابے دے ایک سوال ہی بابا کیڑا رو کے آدھے تیرے غازی ویر دی زندگی بیچا او تیرا فلک نے ویکھیا سایا نہیں او میں سکدا ٹریا دنیا تو حوصلہ میرا چن تہیں میرے نالی علایا بابا پیادہ کیویں بولیے نال شرابی سامنے محترم دعا ہے بانی مجلس برا